پاکستان دی قومی اسمبلی دے اندر نیشنل اسمبلی دے اندر پاکستان مسلم لیگ نون دا بہت بڑا لیڈر خواجہ جدے نال محمد بھی ہے محمد آصف اس نے نیشنل اسمبلی چ کھلو کے آکھی ہے پاکستان دے اندر کسے مذہب نو کسے مذہب دے فوقیت حاصل نہیں. خواجہ محمد آصف صاحب پہلے نمبر تے اپنا اعلان کرو کہ تسی مسلمان بھی ہے وہ کہ نہیں, چونکہ تواڈے والد نے مرزیاں دی طاقت بنائی سی, تواڈے والد نے مرزیاں واسطے بڑے رستے ہموار کیتے سن. سانو تواڈے سے جملے تے شک پہ گیا ہے کہ تسی مسلمان بھی ہے وہ کہ نہیں, لہذا پہلے اے دسو کہ تسی مسلمان ہو, پھر اے دسو تساں جڑی گل دوبارہ کی خواجہ محمد آصف کہ میں قانون دے مطابق گل کر رہا, پاکستان دے آئین دے اندر لکھیا ہے کہ پاکستان دا قانون جڑے او اسلام تے قرآن دے تابع رہے گا, تے سب تو اعلی مذہب جڑا اللہ نو دین پسند آیا او دین کیڑا ہے؟ بولو دین کیڑا ہے؟ اچھی بولو دین کیڑا ہے؟ خواجہ محمد آصف صاحب اسی تانوں بڑے ادب نال کہہ رہے ہاں, سانو مجبور نہ کریا جے کہ اسی سڑکاں تے نکلیے چوکاں وچ آویے, چونکہ ہن حالات ایسے نہیں. لیکن اگر مجبور تساں کیتا تے پھر سانو نکلن لگیا بھی دشواری نہیں, اسی رویے یا نہ رویے. سانو کربلا دے حسین نے دسیا کہ قیامت دیاں دیواراں تک اسلام دا پرچم بلند رہنا ہے. او دی وجہ ہے اسلام نو کسے دے خون دی لوڑ نہیں, اینو حسین نے بچیاں دا بھی خون دتا ہے, جواناں دا بھی خون دتا ہے, بڈیاں دا بھی خون دے کے آکھیا ہے اسلام تیری دوستی حسین نہ لگی سی, اینا خون دیتا ہے قیامت تک نہ کسے بچے دا خون تینوں, نہ کسے جوان دا, نہ کسے بزرگ دا, تینوں پروان چڑھا دیتا ہے قیامت تک اسلام ہرا بھرا ہی رہے گا. خواجہ محمد آصف صاحب اے تے معذرت تے معافی ضروری ہے تے توبہ ضروری ہے. فوری طور تے اعلان کرو. دوسری مرتبہ تساں کھڑے ہو کے آکھیا میں آئین پاکستان دی گل کیتی ہے, اے تے ہاں اقلیت نو تحفظ حاصل ہے. پاکستان اندر عیسائی رہ رہے نے, اقلیت حاصل ہے, وہ اپنا آزادی نال زندگی بسر کرن. سانو مسلمانوں کوئی تکلیف ہے؟ ہندو اقلیت نے وہ خوشی بخوشی زندگی آزادی نال گزار رہے نے, سانو ہندوؤں دی کوئی تکلیف ہے نہیں. تے تواڈی حمایت وچ فواد چودھری نے آکھیا کہ خواجہ محمد آصف نے گل ٹھیک کیتی ہے. انہاں ساریاں دا مشن ایک ہے, اے ساریاں پارٹیاں یہود و نصارہ دے جھنڈے تے کٹھیاں ہو جاندیاں نے تے جمع ہو جاندیاں نے. جنہ دی حمایت کیتی ہے او بھی توبہ کرن. پاکستان دے آئین دے اندر درج ہے اے اسلام دے نام تے ملک حاصل کیتا ہے, اے تے سب تو اعلی جڑا مذہب ہے اوہی مقدم ہے. او کیڑا دین ہے؟ دین یل اسلام. اور اے پاکستان کے اندر سمجھ نہیں آندی کہ قومی اسمبلی چ بہن والے جاہل نے یا پڑھے لکھے نے. کدی یہ دستوں کی ربان ہوندے نے, کدی یہ گالم گلوچ کر دے نے, کدی یہ ٹاک شو تے بہ کے گالم گلوچ تے کدی تھپڑ مار دے نے. تسی ذرا مشاہدہ تے کرو نا, مولوی دو لڑ پین تے صرف پاکستان ہی نہیں پوری دنیا دے لبرل انہوں نے آواز اٹھانے نے, دیکھو جی دیندار طبقہ, اے جنہاں نو تسی پڑھے لکھے جاندے ہو اے پڑھے لکھے نے. کلمہ پڑھ کے بھی جنہاں نو اسلام دی سمجھ نہ آئے, اسلام نو ایسے لفنگیاں دی ضرورت نہیں.
کیا تسی اس گل دی تائید کر دیو کہ خواجہ آصف توبہ کرے تے معافی منگے امت مسلمہ کولوں تے سارے پاکستانیاں انج ہاتھ پھر ہونے نے؟ جے تساں اس گل دی تائید کرنی ہے تے پھر ہاتھ انج ہونے چاہیے نے۔ خواجہ آصف صاحب اے تے تسی کدلے 1000 نفل دی منت منو کہ میرے 2 جمعے گجران والے نے، اگر اج جمعہ سیالکوٹ ہوندا تے پھر سیالکوٹ دے سارے بازار تے روڈ بند ہونے سن، اج پھر چشتی صاحب نے نکلنا سی۔ تے ادو بعد جے تہاڈا بیان نہ آیا تے ادو بعد انشاءاللہ سیالکوٹ آ رہے ہیں۔ خواجہ صاحب اسی اسلام واسطے ایدیاں عظمتاں بیان کرن واسطے بھی تیار ہاں تے اسلام دے نام تو مرن واسطے بھی تیار۔ لبیک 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 یا رسول اللہ لبیک، رسول اللہ لبیک، نعرہ رسالت،